پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر وچ صحافیاں اور انسانی حقوق تے کارکناں دے اُتے مسلسل ظلم و ستم اس گل دا باندھا ثبوت ہے کہ بھارت مودی دی قیادت وچ ایک فاشسٹ ریاست بن چکی ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ صحافیاں انسانی حقوق تے محافظاں کو اپنے پیشہ وارانہ کام کو انجام دینے دے واسطے روکیا جا رہا ہے، نہ صرف مختلف دھمکی آمیز حرباں دا نشانہ بنایا جا رہا ہے بلکہ سچائی سامنے آنن دے اُتے نشانہ بنانے دے واسطے انسداد دہشت گردی دے قوانین دا استعمال کیتا جا رہا ہے۔ اس وقت کشمیر وچ انسانی حقوق تے کارکن اور صحافی انتہائی مشکل حالات وچ کام کر رہے ہیں۔ 5 اگست 2019 تھی بھارت کشمیری انسانی حقوق تے محافظاں صحافیاں دے خلاف کریک ڈاؤن اور زیادہ بڑھا دیتی ہے۔ بھارت دی بدنام زمانہ ایجنسی NIA خاص طور دے اُتے فلاح اور بہبود دے کاماں کو نشانہ بنا دی ہے، جڑا کہ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوجیاں دی طرف تے ہونے والی زیادتیاں دا باندھا ثبوت ہے۔ NIA نومبر 2021 وچ ممتاز کشمیری انسانی حقوق تے کارکن خرم پرویز کو اس تے پیشہ وارانہ کام دی وجہ تے گرفتار کیتا ہے۔ مودی حکومت اختلاف رائے کو خاموش کرنے دے واسطے سخت قوانین دا استعمال کر رہی ہے۔ کشمیری صحافیاں اور انسانی حقوق تے محافظاں کو گرفتار کیا جا رہا ہے۔ مودی حکومت بیرون ملک سفر کرنے تھی بھی انہاں کو روکیا جا رہا ہے اور کشمیری صحافیاں اور انسانی حقوق کے محافظاں کو پولیس اسٹیشناں وچ بلایا جاتا ہے تاکہ انہاں کو مودی دی پالیسی دے اُتے نہ چلنے دی صورت وچ ڈرایا اور دھمکایا جا سکے۔ کشمیری صحافیاں انسانی حقوق کے محافظاں کو سرکاری لینڈ دی پیروی نہ کرنے والے جھوٹے مقدمات وچ پھنسا کے جیل بھیجا جا رہا ہے۔ کشمیری انسانی حقوق کے کارکن آزاد صحافیاں دی منمانی گرفتاریاں بھارت دی ریاستی دہشت گردی دا باندھا ثبوت ہے۔